ایران دے شہید رہبر اعلیٰ آیت اللہ خامنہ ای دا سفرِ آخرت۔ وزیر اعظم تے فیلڈ مارشل دی تہران وچ آیت اللہ خامنہ ای دی نماز جنازہ وچ شرکت۔ وزیر اعظم تے فیلڈ مارشل دا ایرانی صدر مسعود پزشکیان نال اظہارِ تعزیت۔ وزیر اعظم، فیلڈ مارشل نے باقر قالیباف تے عباس عراقچی نال وی تعزیت کیتی۔ پاکستانی وفد دی شہید آیت اللہ خامنہ ای دے درجات دی بلندی لئی دعا۔ ایران دے سپریم لیڈر نے 28 فروری 2026 نوں ایران تے ہوئے حملیاں دوران جامِ شہادت نوش کیتا۔ وزیر اعظم شہباز شریف نے پاکستان دے وفد دی قیادت کیتی۔ اس وفد وچ نائب وزیر اعظم محمد اسحاق ڈار، فیلڈ مارشل عاصم منیر، وزیر داخلہ محسن نقوی، وزیر اطلاعات عطاء اللہ تارڑ، چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری تے ہور اعلیٰ حکومتی عہدیدار شامل سن۔ وزیر اعظم نے اسلام لئی شہید سپریم لیڈر دیاں گراں قدر خدمات نوں خراج عقیدت پیش کردیاں آکھیا کہ انہاں نے کئی دہائیاں تک غیر معمولی بصیرت، حکمت تے دور اندیشی نال ایرانی قوم دی رہنمائی کیتی۔ شہباز شریف نے سپریم لیڈر آیت اللہ سید مجتبیٰ حسینی خامنہ ای، صدر مسعود پزشکیان تے ایرانی قوم نال اس قومی سانحے تے یکجہتی دا اظہار کیتا تے شہید رہنما دے بلند درجات لئی دعا وی کیتی۔ سینیٹ چیئرمین سید یوسف رضا گیلانی تے سپیکر قومی اسمبلی ایاز صادق دی قیادت وچ پارلیمانی وفد، ارکانِ پارلیمان تے وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ نے وی وزیر اعظم دے نال جنازے وچ شرکت کیتی۔ وزیر اعظم توں پہلاں فیلڈ مارشل عاصم منیر ایران دے شہید سپریم لیڈر خامنہ ای دی نماز جنازہ وچ شرکت لئی تہران پہنچے۔ ایئرپورٹ تے ایران دے وزیر دفاع، وزیر داخلہ تے اعلیٰ سول تے عسکری حکام نے انہاں دا استقبال کیتا۔ فیلڈ مارشل نے تجہیز تے تکفین دی تقریب وچ شرکت کیتی۔ انہاں دی وزیر خارجہ عباس عراقچی نال ملاقات وی ہوئی۔ فیلڈ مارشل نے شہید آیت اللہ خامنہ ای دیاں ایران لئی خدمات نوں خراج عقیدت پیش کیتا۔ نماز جنازہ وچ شرکت توں بعد فیلڈ مارشل وطن واپس روانہ ہو گئے۔ ایئرپورٹ تے ایران دے وزیر داخلہ سکندر مومنی تے اعلیٰ سول تے اعلیٰ حکام نے انہاں نوں الوداع آکھیا۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔